السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، ایس ٹائم میں موجود ہاں یونائیٹڈ کراٹے اکیڈمی، بسم اللہ چونک۔ تے ناظرین، اوتھے بچے کراٹے اس قسم دی لت گھما رہے نیں تے مینوں خطرہ پے گیا۔ لیکن ناظرین، تسی گھبراؤنا نہیں، کیونکہ میرے نال ایس ٹائم چائنا توں آئے ہوئے بہت مایہ ناز کراٹسٹ، تے جیہڑے ایہناں نے اک اک کراٹا مار کے چھ چھ روٹیاں تہس نہس کرتیاں۔ آؤ ذرا میرے نال اوہناں کول چلدے ہاں۔ 你好。 ٹھیک ہو؟ 你好吗？ ٹھیک ہو پاکو؟ ٹھیک ہاں۔ وی ناظرین، اوہ کہہ رہیا وی میں پوری دنیا نوں چیلنج کر دتا وی مینوں کوئی نہیں ہرا سکدا۔ ایہنے جناب سانوں وی چیلنج کیتا تے میں اج لے کے آ گیا یونائیٹڈ کراٹے اکیڈمی چ تے اوتھے ایہناں دا کراؤنا مقابلہ، ٹھیک آ؟ تے تسی دیکھنا وی کون جتیا تے کون ہاریا۔ ایہنوں پچھدے وی اینیاں چیزاں بنھیاں، ایہہ کی کردا ایہناں دے نال؟ چنگاؤ۔ 你好吗？ ایکو ماکو۔ ایاں؟ ہاں۔ بکری بنھدا واں۔ بکری؟ ایاں۔ تے اوں اینگاؤ۔ ایاں؟ ہاں۔ ایاں۔ خارش کرنا، ایاں، ایاں، ایاں۔ خرک؟ ایاں۔ تے مینگو؟ ایاں، سٹ لگی آ۔ مینگو؟ پینٹ ڈھلی آ، پک پیندی آ، تاں بنھیا وا۔ تے پینگو؟ ایاں، ڈھڈ اندر کیتا آ۔ اینگو پانگو؟ ایاں، ساریاں نوں چیلنج آ۔ ناظرین، اوہنے کرتا چیلنج، کہندا جیہڑا مرضی میرے نال لڑ پوے۔ چینگو کونگو پانگو؟ پیچا، ایاں، بو، ایاں، بوش۔ ہاں؟ ایاں۔ اچھا۔ ایاں، ماما، ایاں۔ ناظرین، اوہ کہہ رہیا وی مینوں پورا علاقہ وی آ کے پھڑ لوے، میں نہیں ڈردا۔ ایاں، آویں جموں گیا واں۔ میں کہندا کلا کلا آوے، کلا کلا آوے آ۔ میں لڑوں گا۔ تے توں کھانا پینا کی آ؟ ایاں، جو لبھ جے کھا لوں گا۔ اینگانگ۔ ایاں۔ بونگ۔ ایاں، آؤں۔ ہاں؟ کریلے گوشت کھانا۔ ای، سبحان اللہ۔ تے ناظرین، ایہدا ہن کراؤندے آں اسی مقابلہ۔ ناظرین، میرے نال موجود نیں عبدالحسین چیمہ صاحب، ایس یونائیٹڈ کراٹے اکیڈمی دے انچارج نیں، تے اوہناں نال ڈسکس کردے آں تے نالے کوئی سوال جواب وی کردے آں اوہناں دے کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حسیب صاحب، کی حال چال؟ اللہ کا شکر ہے جی، الحمدللہ ٹھیک ٹھاک۔ اچھا حسیب صاحب، مینوں دسو وی اپنے کول کنے بچے نیں ایس ٹائم جیہڑے ٹریننگ تسی دے رہے ہو اوہناں نوں؟ ہمارے پاس یہاں پہ 40 سے 45 بچے ہیں اور ڈفرنٹ ٹائم میں وہ آتے ہیں، مختلف وقت میں آتے ہیں۔ اچھا، تہانوں پتہ کہ میرے نال ایس ٹائم چائنا چوں بوٹا لینگ چونگ پونگ آیا ہویا، تہانوں کوئی پریشر ہے اوہدا؟ بہت زیادہ پریشر ہے سر۔ اینگ مانگو۔ جی ہاں۔ اوہ سر، اوہ کہہ رہیا، کہندا وی میرے بچے سکولوں لینے آ تے چھیتی میرے نال مقابلہ کراؤ۔ تسی ہن بچے تہاڈے کول تیار نیں؟ بالکل جی، بچے تیار نیں، لیکن مینوں لگدا اے کہ حالات جیہڑے نیں، بچے لاگے نہیں آن گے ایہناں دے۔ مینگو؟ ایاں۔ چینگو لانگو پانگو؟ ایاں۔ کینگو؟ مقابلہ کرنا ہی آ۔ کہندا میریاں تن بھیناں یتیم آ تے اوہناں واسطے مینوں فرنیچر چاہیدا، کجھ کر کے دیو۔ 1900 روپیہ، نیاں، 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 نیاں۔ اچھا، کہندا وی تھوڑا تھوڑا سامان میں اکٹھا کر رہیا۔ نہیں، ہاں نا، نیاں، میں بھیناں دی غلطی نہیں کیتی آ۔ آہو۔ اچھا، تسی کوئی اپنے بچے بلاؤ جی، تن جیہڑے کوئی تن چار پورے تیار نیں۔ اچھا۔ اوتھے لائن اپ کراؤ ذرا اوہناں نوں۔ اچھا۔ اینگاؤ؟ ایاں۔ پچاؤں پچھانیے؟ ایاں۔ لو جی، کیمرہ مین آؤ ذرا نال تے دیکھدے آں وی آہ بوٹا لینگ چونگ پونگ کیہدے نال مقابلہ کردا۔ ذرا سٹوڈنٹ سارے ذرا وزٹ کرائے جان ایہناں نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی نام تہاڈا؟ وقار مقبول۔ وقار بھائی، ایہہ دیکھ رہے ہو تسی؟ جی۔ ایہدے نال تسی مقابلہ کرن لئی تیار ہو؟ بالکل تیار ہے۔ پکی گل؟ ہاں جی۔ نہیں آ، ایہہ صحیح کوئی نہیں آ۔ اچھا، ایہناں نہیں لڑنا؟ نہیں آ۔ نو بھی پاؤں گے؟ نہیں آ، نہیں آ۔ ایہدے نال لڑنا توں؟ ہاں جی۔ اوہ تیرے ابے دے ہن دا، ایہدا کیوں لڑنا توں؟ نہیں آ۔ ہیں؟ اب نہیں صحیح آ۔ ہیں؟ نہیں آ۔ ایہدے نال لڑنا ای؟ نہیں آ۔ ایہہ تیرے اتے بہہ کے ایہنے تیرا سب کجھ کناں تھانی کڈھا دینا ای، اوہ دیکھ لے۔ نہیں آ۔ کی نام تیرا؟ فہد۔ اللہ۔ نہیں آ، نہیں آ۔ ہاں بھائی۔ نہیں آ۔ لڑنا ایہناں؟ ہاں جی۔ ایہدے نال؟ ہاں جی۔ نہیں آ، نہیں آ۔ ایہہ چک بہت برا وڈھدا، تینوں پتہ؟ نہیں آ، ایہدی صحیح کوئی نہیں آ۔ اگے آ۔ نہیں آ، ویرے رہن دے آ۔ آہ تیز مینوں لگدا وا، رہن دے۔ اوہ تے میں ہن، اوہ فیر توں کتے اپنے وڈے بھرا نال لڑ پا گھر کتے۔ نہیں آ، میں پسند کرنا وا۔ ایہدے نال؟ نو، نہیں، نہیں، صحت تھوڑی وا۔ نہیں، فیر تیری صحت بہت وی، پہلے ہن نشے تے لا دئیے اوہنوں تیرا کر کے، ہیں؟ لائن کرے آ، نہ ہوں۔ نہیں، ہاں۔ ہاں، صحیح آ۔ ہیں؟ ایہدے نال لڑوں گا۔ ایہدے نال؟ نہیں آ۔ اوہ توں چائنا توں آیا تے توں ایہدے نال لڑنا، ادھر آ ذرا۔ وی ناظرین، آہ دیکھ لو وی مینوں 17 بچے، پوری اکیڈمی چیک کراتی تے کہندا وی ایہدے نال لڑنا ای۔ اودھر نوں کیمرے نوں دیکھ ذرا، آہ لو۔ نہیں آ۔ ایہنوں بروس لی سمجھی بیٹھا ای اوہ۔ آؤ ذرا، آؤ جی ذرا۔ لو ناظرین، مقابلہ سٹارٹ ہون لگا بوٹا لینگ چونگ پونگ تے عمار دے درمیان۔ اچھا، بوٹے۔ ہاں۔ اوہ تیرا کیسا وڈے دوانے ورگا منہ اے، تینوں شرم نہیں آؤندی بچے نال لڑن ڈیا؟ نہیں آؤندی۔ چینگو مانگو لانگو چونگو۔ نہیں، ہاں، اوہ مطلب تیز وا، بڑا صحت مند لگدا وا۔ ہاں، میں چیلنج کیتا وا۔ عمار، ایہنوں ہرائیں گا توں؟ Very good. ناظرین، بچے دا تسی جذبہ دیکھ لو۔ ایہہ دیکھو جیہڑا پورا کوڑے دا ٹرک لتھا، لیکن بچہ نہیں ایتھوں گھبرا رہیا۔ بیشک ایہہ 17 روٹیاں کھا رہیا، لیکن بچہ اوہدے مقابلے چ وی آ رہیا۔ تے توں گھبراؤنا نہیں۔ بنگو؟ بندہ بدل لئیے آ۔ کیوں؟ اوہ ڈردا ای نہیں آ۔ ناظرین، مقابلہ لگا ہون سٹارٹ، تے تسیں گھبراؤنا نہیں تے دیکھدے کون جتدا۔ لو جی، 1، 2، 3، فلش۔ اگے ہو ہن۔ ہدوکن۔ چل، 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 مار پھڑ۔ ایدھر آ، ایدھر، ایدھر چل، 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 چل۔ ناظرین، دیکھو مقابلہ ہو رہیا، بڑا دلکش مقابلہ ہو رہیا۔ جھوٹے دے نال اک چھوٹا جیہا بچہ لڑ رہیا۔ بغیر سنڈ توں ہاتھی میدان چ آ گیا۔ ناظرین، آئے۔ چل، چل، چل۔ او مار پھڑ، پھڑ ذرا ایہنوں۔ چل، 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 چل۔ اوئے، لڑ، لڑ صحیح طریقے نال۔ اگے، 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 ویر دے نال پھڑ ایہنوں، پھڑ۔ ایہدی ہوا کڈھ دے۔ اوئے، پھڑ ایہدے اتے بھائیا۔ اوئے، اوئے، پھڑ۔ میں اپنے ابے نوں بلا کے لیا۔ ناظرین، بوٹے لنگ چونک پونگ دی، اوہ چھوٹے بچے نے کونہی توڑ تی۔ ناظرین، ہن علاقے چ منگے گا۔ آہو، ریڑھی لے کے۔ نہیں، آہ سارے رلے ہوئے آ۔ ہیں؟ نہیں، ہاں، اوہناں نے سدھیاں لتاں ماریاں وا۔ تے ہن تیرے پٹھیاں لتاں ماردا؟ نہیں، آہ رونڈلی ہوئی اے، دھاندلی ہوئی اے ساڈے نال آ۔ دھاندلی کتھے؟ پولنگ بنیا، دھاندلی ہوئی۔ میں ایتھے ہن دھرنا دؤں گا۔ توں دھرنا نہیں دینا۔ تینوں میں پچھوں گا، توں باہر آ، میں تینوں پچھوں گا۔ توں باہر آ، میں تینوں پچھوں گا۔ پھڑ، پھڑ ذرا، پھڑ، پھڑ، پھڑ ذرا۔ او بس، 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 بس۔ لو ناظرین، بچے دا تسیں حوصلہ دیکھ لو تے ایہدا پنڈا دیکھ لو۔ ایہہ نیانے کک اک کھادی، ایہدی کونہی ڈاؤن کرتی بچے نے۔ ایدھر آ ذرا۔ ناظرین، ایہہ سٹوڈنٹ ہیگا یونائیٹڈ کراٹے اکیڈمی دا۔ تے ناظرین، ایہہ جت گیا، ایہدے لئی تالیاں۔ او بس اوئے، اینیاں تاڑیاں، اوہدی کونہی ٹٹ گئی، افسوس وی کرو اوہدے کول۔ ایہہ ای نہیں ہیگا، کھان دے نال لڑ ہاں۔ اچھا، مینوں پتا لگا توں اٹ وی توڑ لینا وا۔ نہیں ہاں، تینوں نہیں۔ کہندے توں سریا وی سر چ مار کے توڑ دینا۔ نہیں ہاں۔ ہیں؟ بہت کجھ کیتا وا۔ کی کیتا توں؟ سریا وی توڑیا وا، اٹاں وی توڑیاں وا، کپ وی توڑے آ۔ ہور کی کی توڑ لیا توں؟ میں دل نہیں توڑدا۔ پکی گل آ؟ اوہنے میرا دل توڑیا، میرے کونہی ماری، بہت بھیڑی ماری آ۔ ناظرین، بوٹا لنگ چونک پونگ، اوہ اپنی امی نوں شکایت لاؤن گیا کیونکہ منڈے نے، بچے نے چھوٹے نے اوہنوں کٹیا ای بہت آ۔ میرے نال حسیب صاحب ہے نیں۔ ناظرین، دیکھدے اسیں وی اپنے جیہڑے شاگرد نیں، سٹوڈنٹ نیں، اوہناں نوں کس طرح تیار کردے نیں، کس طرح ٹریننگ کردے اوہناں نوں، کس طرح ٹرین کردے نیں۔ آ جاؤ ذرا نال۔ تین۔ ایک، دو، تین۔ اچ، نی، سم، چھی، دو، اچ، نی۔ نی۔ اپ۔ ڈاؤن۔ اپ۔ اچھا حسیب صاحب۔ جی سر۔ تسیں مینوں دسو کہ خدا نہ خواستہ کہ تہاڈا کوئی، جیہڑے تہاڈے ٹرینر نیں، جی، جی۔ کتے کسے دا جھگڑا ہو جاندا اے، ہاں جی۔ اگر کوئی کسے دی گردن پھڑ لیندا یا ویسے تہانوں کوئی اک بندہ تہاڈے نال لڑدا، تے اوہدے کس طرح ڈیفنس کردے او، اوہدے واسطے کی تسیں دسدے او بچیاں نوں؟ سب سے پہلے تو ہم بتاتے ہیں کہ آپ نے صبر رکھنا ہے۔ ہر کسی کے ساتھ اگر کوئی آپ کو تنگ بھی کرتا ہے تو اس کا ضروری نہیں کہ جواب دیا جائے۔ بہت سارے معاملات میں اگر آپ پہلے اپنے آپ پہ قابو رکھیں اور دوسرے کی چھوٹی موٹی بات کو برداشت کر لیں تو نوبت نہیں آتی لڑائی جھگڑے کی۔ ویری گڈ، بہت اچھی۔ ٹھیک ہے، اس کے بعد یہ ہے کہ اگر کوئی چور ڈاکو یا کوئی غنڈہ کوئی آپ کو تنگ کر رہا ہو تو ہم یہ سکھاتے ضرور ہیں کہ اگر آپ کو کوئی صورت حال ایسی بن جائے جہاں پہ آپ کا بچاؤ نہ ہو، ٹھیک ہے، کوئی دوسرا آپ کو نقصان پہنچا رہا ہے اور گزارا نہیں ہو رہا اس کو جواب دیے بغیر، تو پھر جو ہے وہ سیلف ڈیفنس ٹیکنیکس ہوتی ہیں ہماری، وائٹ بیلٹ سے لے کے بلیک بیلٹ تک کمپلیٹ ٹریننگ ہے۔ ہم آپ کو ایک دو چند ٹیکنیکس کا مظاہرہ کر دیتے ہیں جی۔ ناظرین، تسیں دیکھیا حسیب صاحب نے ڈیفنس دے طریقے دسے، تے اسیں بوٹا لنگ چونک پونگ کول پچھدے آں، پر اگر ایہنوں کوئی ایداں دا بندہ پے جاوے تے ایہہ کداں اوہدے کول چھڑائے گا؟ او توں اپنے آپ نوں بچا لے گا پینگو لونگو؟ میں کوشش کردا ہاں۔ لو ناظرین، دیکھدے آں وی ایہہ پینگو لونگو چونگو کداں چھڑاؤندا۔ ذرا دھیان کرنا کیونکہ بہت دوروں آیا۔ ہاں، ذرا دیکھو ذرا۔ آہ دیکھو ذرا، بوٹا لنگ چونک پونگ چھڑا رہیا، دوست نے داء پا لیا ایہنوں۔ 1، 2، 3، سٹارٹ۔ چھڈ دے، چھڈ۔ اوئے، وال کیوں پٹن ڈیا وے؟ چھڈ، چھڈ، چھڈ۔ تینوں سنیا نہیں؟ توں دا، اوہدے دا، توں ایں کرن ڈیا، توں اوہدے وال پٹن ڈیا۔ 1، 2، 3۔ اوئے اوہنوں پھڑ۔ اوئے ہو شو کری نا، اوہنوں پھڑ، آ پھڑ اوہنوں کداں۔ اوہدے کول گن پھڑی اے، میں کداں پھڑاں؟ چھوٹے چھوٹے بچے آ، نہ کریے، مذاق نہیں کریے۔ آپ نے یہ کھانا، یہ منتاں ترلے کر رہے ہیں، فیر ہی ہونا وا۔ او کر فیر منتاں ترلے، کوئی گن، مینوں گن کھوہ کے دکھاؤنی نہیں تاں تیری ایتھے میں گن کھوہ اوہدے کول۔ ویچنی آ؟ او ویچنی نہیں، اگوں کھوہنی آ۔ دے دے۔ لو ناظرین، ایہہ لڑ پئے نیں۔ لو ناظرین، اوہ کامیاب ہو گیا۔ منتاں کرن ڈیا سی ناظرین۔ ایہدیاں حرکتاں دیکھ لئیاں ناظرین۔ ہن تہانوں بوٹا لنگ چونگ پونگ اٹ توڑ کے دکھائے گا، ثابتی اٹ۔ تے تسی اوہدا مظاہرہ دیکھنا، تسی بڑے بڑے دیکھے کراٹیاں والے، لیکن ایہہ بندہ اس قسم دی اٹ توڑے گا، تہاڈی طبیعت خوش ہو جائے گی۔ ناظرین، بوٹا لنگ چونگ پونگ آ گیا میدان چ۔ ایہہ کراٹا مار دے۔ او کلیپنگ! او بوٹے لنگ پونگ، اے توں تے ہتھوڑی نہ توڑی، توں کاہدا ماسٹر، کراٹے ماسٹر؟ وی ہاں، تینوں گل توڑن دی ہوئی سی، میں توڑ دتی آ۔ تے یعنی کہ گل توڑن دی ہوئی سی، میں تینوں کہیا سی ہتھوڑی نہ توڑ۔ ہتھوڑی نہیں توڑنی آ۔ ناظرین، بوٹا جلالی چ آ گیا وا۔ اگے توں نہیں آنا تیرے نال۔ نہیں، میرے نال آؤ نا ایہنے اگے۔ ناظرین، بوٹا لنگ چونگ پونگ دے اکھ چ لگ گیا، گھماٹو پے گیا۔ ناظرین، ساڈے پروگرام دا وقت ختم ہو گیا۔ دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔ تے ناظرین، ساڈے چینل نوں لائک، شیئر تے سبسکرائب کرو۔ اپنا بہت خیال رکھنا۔ اگلے پروگرام تک مینوں دیو اجازت۔ اللہ حافظ۔ فیس بک اکاؤنٹ۔ فیس بک پیج وی لائک کرو ناظرین۔ فیر نہ کہیو دسیا نہیں، تاں بوٹے لنگ چونگ پونگ نے کراٹے مار مار کے تہاڈے بوہے کھڑکا کھڑکا کے 1/2 کر دینا۔ اللہ حافظ۔